سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي
زندگی میں نہ جانے کون سی بات آخری ہوگی، نہ جانے کون سی رات آخری ہوگی، ملتے جلتے باتیں کرتے رہو اے دوستو، نہ جانے کون سی ملاقات آخری ہوگی۔ تمام قسم کی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا سارے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانوں اپنے دین کی، اپنی توحید کی سمجھ عطا فرمائی ہے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی تے کہ جس نبی رحمت نے اس دین حقہ کی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم کا رستہ دسیا۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دے قبراں نور دے نال منور فرمائے، جنہاں دے ذریعے یہ دین سارے تک پہنچا اور سانو اسلام کا شرف حاصل ہوا ہے۔ صاحبو، عزیز ساتھیو، محترمہ، مکرمہ، معصمہ، میری ماں اور بہنوں، جس مقام دی شان نو میں اس وقت اسا احباب نے گوشگزار کر چکے ہیں، سورت کا نام سورہ توبہ۔ اس کے اندر اللہ پاک نے اپنے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان اور عظمت اور اس صفت کا تذکرہ فرمایا ہے کہ جیڑی صفت اللہ پاک نے آپ کے علاوہ بہت ہی کم کسی نبی دے حصے نظر آئی ہوئے گی، بلکہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے یہ خوبی جڑی عطا فرمائی ہے کسی کے اندر نہیں۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں، جڑا میرا محبوب ہے نا، جس کا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، تو اڈے وچوں جدوں بھی کسی کو کوئی تکلیف پہنچتی ہے نا، کوئی دکھ آتا ہے، کوئی مشکل، کوئی پریشانی آئے، تے میرے محبوب نے بڑی گراں گزرتی۔ کیسا لیڈر ہے، کیسا رہبر ہے، کیسا مرشد کائنات ہے کہ امت کے کسی فرد دے کوئی پریشانی آئے، کوئی مصیبت آئے، غم آئے، آمنہ دے لال کو بڑی گراں گزرتی ہے، اور اپنی امت کے معاملے کے اندر امام الانبیاء اتنے حریص نے، یعنی کس چیز کا لالچ ہے، کس چیز کی ہرس ہے، تہاڈی میری ہرس دنیا کا مال و دولت ہے، تہاڈے میرے دل کے اندر لالچ دنیا دیا کوٹھیاں تے بنگلے تے مربے تے زمیناں تے جائیداداں نے، لیکن تیرے میرے پیر و مرشد اگر دل کے اندر کسی چیز کی ہرس تے
دین نو پھیلاؤن واسطے اپنی امت کو جنت وچ لے جان واسطے آمنہ بلال علیہ السلام نے اتنی محنت کی ہے، اتنی محنت کی ہے کہ کائنات کے آج جو اسلام دا پرچم لہرا رہے ہیں میرے پیغمبر کی محنت کی وجہ تو لہرا رہے ہیں۔ آج میں اور تسی فیصل آباد اس مکی مسجد کے اندر جمع صرف اپنے پیغمبر کی محنت کی بدولت۔ میرے پیغمبر نے اتنی محنت کی تھی، اور تمہیں پتہ ہے کہ جدو انسان کوئی محنت کرتا ہے پھر اللہ انہوں پھل ضرور عطا کرتا ہے۔ مثال کے طور پہ اے مسجد اتنی خوبصورت بنی، مسجد کو بنان والے یہ اندر 1 روپیہ بھی تعاون کرنے والے، چلو کوئی بندہ پیسے نہیں دے سکتا، ہاتھ چوک کے رحمان کے سامنے دعا تے کر سکتا ہے۔ اے سب کو بھی جو مسجد اتنی خوبصورت جنت کا باغ یہ نظر آ رہا ہے، یہ محنت کی وجہ تو ہے۔ جدو انسان کوئی محنت کرتا ہے، کوئی دنیا کے کاروبار ہوئے، جدو انسان وہ اندر محنت کرے، دل لگا کے محنت کرے، اللہ انہوں ضرور پھل عطا کرتا ہے۔ چاہے دنیاوی معاملہ ہو، چاہے دینی معاملات کے اندر محنت شرط اول ہے۔ اسی لوگ محنت دنیا کے معاملے کے اندر تے بڑی کرتے ہیں، لیکن دین کے معاملے کے اندر کوئی محنت نہیں۔ میرے آقا علیہ السلام کبھی بازار کے اندر، کبھی چوکا کے اندر، کبھی جناب رستے پہ بیٹھ کے، کبھی کلے کلے بندے نو مل کے، کبھی مجمع کے اندر، جتھے بھی موقع ملے میرے پیغمبر نے رب دا قرآن سنایا اور اپنی حق سچ بات نو لوگوں تک پہنچایا۔ وہ واسطے میرے محبوب کے اتنے ظلم و ستم کیتے گئے،
دوڑتے جا رہے ہیں. ابو سفیان کہندا اے محمد میں تیری گل نہیں سنی صلی اللہ علیہ وسلم. آمنہ بلال علیہ السلام دوڑتے جا رہے ہیں. ابو سفیان ایک باری تے میری گل سن لے. آمنہ بلال اتنی محنت کرتے ہیں انہاں لوگوں کے پیچھے کھپ جاندے نے. اللہ فرماندے نے فلا اللہ کا باخر نفسک. او قرآن میں تیری انداز کو قربان جاوا. اللہ فرماندے نے سورہ کہف دے اندر اے میرا محبوبہ جڑیاں تو محنت کرنا ہے. اللہ فرماتے نے فلا اللہ کا باخر نفسک علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا. اے میرا محبوبہ تو اپنی جان کھپا دے ویلا انہاں پیچھے لیکن انہاں تے تیری گل اثر نہیں کر رہی. اے سیدھے راہ تے نہیں آ رہا. اے رات منات نوں نہیں چھڈ رہا. محبوبہ تو تے اپنی جان دین تک چلا گیا ہے کہ میرا امتی کسے جہنم دا ایندھن نہ بن جائے. انیاں محنتاں کیتیاں اللہ نوں کہنا پیا وعدہ سوف یعطیک ربک فترضی. اے میرے محبوب اساں تینوں راضی کر دیاں گے. ہائے ہائے میں قربان جاواں. اے میرے نبی جی جنی تسی محنت کر رہے ہو اپنی امت واسطے اسی تینوں راضی کر دیاں گے. اسی تینوں خوش کر دیاں گے. جویں باپ کہندا پترا میں تینوں راضی کر دیاں گا. اے میری بیٹی میں تینوں خوش کر دیاں گا. اللہ اپنے پیارے محبوب نوں فرما رہے ہیں اے میرے پیغمبر پریشان نہ ہو غم نہ کر. اساں تینوں راضی کر دیاں گے تہاڈی امت دے بارے. آمنہ بلال علیہ السلام انیاں محنتاں کرتے ہیں. ایک دن ایک یہودیاں دا بچہ جناب 3-4 سال دی عمر چھوٹا جہا بچہ ہے. جب میرے آقا علیہ السلام پوچھتے ہیں اے میرے صحابہ وہ جڑا چھوٹا جہا بچہ ہے جہاں جے چج نہ بول بھی نہیں سکدا وہ مینوں نظر نہیں آ رہا کتھے گئے ہو. آقا علیہ السلام دے پروانے فرماندے نے اللہ دے نبی جی وہ بچہ بیمار ہے وہ دی طبیعت بڑی خراب ہے. لیکن میرے آقا علیہ السلام دے دل تے کتنا گہرا گزرتا ہے. میرے پیغمبر اس بچے دی بیماری دے بارے سنتے ہیں. آمنہ بلال انہاں یہودیاں دے گھر چلے جاندے نے. مسلماناں تیرا گوانڈی بیمار ہے تو پوچھن نہیں ہو جاندا. تو کہنا غریب ہے کسے میرے کولوں پیسے نہ منگ لوے. تیرے محلے دے اندر لوگ تڑپ رہے نے تو پوچھن نہیں ہو جاندا. آمنہ بلال فرماندے نے او میرے صحابہ جیڑا بندہ کسے بیمار دی بیمار پرسی کرن واسطے جاندا ہے صبح جاوے تے شام تک شام نوں جاوے تے صبح تک اے بندہ بیمار دی بیمار پرسی کر جاندا ہے اللہ کو راضی کرن واسطے. اے میرے نبی اعلان کر کے دس دے کائنات دے لوگاں دے اندر اے بندہ بیمار دی بیمار پرسی کرن جا رہے ہیں. اللہ دے 70,000
مرسی کرن آ گیا ہے اور بڑے تے بڑے چھوٹے جے بچے دی بیمار مرسی کون کرن جا رہے ہیں جنہ جیسا اللہ نے کائنات تے بنایا ہی کوئی نہیں جنہ جیسا میرے اللہ نے کائنات تے بھیجا ہی کوئی نہیں جنہ دے بارے رب دا قرآن کہہ رہے ہیں اللہ فرماتے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا بلال علیہ السلام جدوں کہ آئے بیٹا کلمہ پڑھ لے تے باپ پروین دے تے باپ اشارہ کر دے جو آمنہ دے نال کہہ دے تے گل من لے جدوں بچہ کلمہ پڑھ دے میرے آقا دی اکھاں چوں آنسو آ جاندے نے حریص علیکم میرے پیغمبر دی اکھاں ٹھل پیندیاں نے کتنے خوش ہوئے نے اے بچہ جہنم تو بچ گیا ہے اے بچہ رب دی جنت اندر چلے جائے گا اے بچہ رب دیاں جنتاں دا مہمان بن جائے گا اتنے حریص نے میرے پیغمبر انیاں محنتاں کیتیاں میرے آقا علیہ السلام نے دین واسطے محنتاں کیتیاں اسے واسطے رب دا قرآن کہہ رہے ہیں اللہ فرماتے ہیں لقد جاءکم رسول من انفسکم تہاڈیاں جاناں تے کوئی چیز تہانوں کوئی دکھ آوے تے میرے پیغمبر تے گرا گزردا ہے حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم 9 ہجری ہے ہجرت دا 9واں سال گزرے تے ایڈی ایڈی جناب داڑھی ہے سفید داڑھی ہے تے ایک وہ بندہ ہے جڑا جناب ابو بکر دے بیٹے نے کیتا جو کہ نماز پڑھنے والا ہے یہ نام ہے عبداللہ بن ابی منافق ایک مدینے کے اندر مسجد نبوی کے اندر جناب نمازاں پڑھتا میرے پیغمبر دے پیچھے اللہ دیاں تقسیماں نے نا باپ منافق ہے تے بیٹا عبداللہ میرے پیغمبر دا ساتھی ہے تے ایڈا بے ایمان سی ہے جدوں نبی علیہ السلام ممبر تے کھڑے ہوئے یہ جا کے ممبر دا نا پایا پکڑ لیندا تے کہندا مینوں قسم ہے یہ تیرا وہ سچا بندہ کائنات تے آئے ہوئے جو ہی مسجد نبی جو باہر نکلتا ہے بے ایمان دے الفاظ الٹ ہو جاتے ہیں بلکہ ایک دفعہ مال غنیمت کے اندر چادر چوری ہو گئی اے بے ایمان کہندا ہے نعوذ باللہ نبی پاک نے آپ ہی کہتے اگے پیچھے کر لیے تے ہن نہ کچھ ہو نہ لائے اینا میرے پیغمبر دا مخالف تے آخری زندگی دیاں دی کڑیاں نے تے پتر نوں کول بلا کے کہندا ہے عبداللہ اپنے نبی نوں کبھی ہم میرا جنازہ ہی پڑھا چھڑے تے عبداللہ پتر پتہ کی کہندا ہے کہندا ابا جے کیڑا دکھ ہے جڑا تو میرے نبی نوں نہیں پہنچایا کیڑی تکلیف ہے جڑی میرے پیغمبر نوں نہیں پہنچائی تے وہ بھائی منافق کہندا ہے عبداللہ میرے تو بڑا ظالم کوئی نہیں پر تیرے نبی تو بڑا رحیم تے کریم بھی کوئی نہیں تیرا کام میں جا کے کہہ دینا تے میرا دل کہہ رہا ہے انہیں منع نہیں کرنا کیوں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم کہہ کر کے عبداللہ ہوتا ہے میرے پیغمبر دے کول اللہ دے نبی جی اے میرا ابا عبداللہ نوں بھی سارا پتہ ہے اے میرا ابا کہہ جا تسی نماز جنازہ پڑھا دے ہو میرے
میرے پیغمبر کتنی محنت کر رہے ہیں، اتنی مخالفت کے باوجود جس بندے نے چوریاں تے الزام لگائے، جنگ تے جا رہے کئی بندیاں نوں واپس لے آیا، وہ کیڑا دکھ ہے جڑا میرے نبی نوں انہیں نہیں پہنچایا؟ نعوذ باللہ کہتا نبی دے یار سلیم نے سی عزت والے مدینے کے اندر داخل نہیں ہون دیا گے، لیکن میرے آقا نوں سارا کچھ علم ہون دے باوجود میرے آقا فرماندے نے عبداللہ میرے کولوں تینوں روندیاں نہیں ویکھیا جاندا، اے آخر تے پاپ عبداللہ میرے کولوں روندا نہیں ویکھیا جاندا۔ جناب عمر کہندے نے اللہ دے نبی جی اس بے ایمان دا جنازہ نہ پڑھایا جے۔ میرے آقا فرماندے نے او میرے عمر اجے مینوں اللہ نے منع نہیں کیتا، کوئی گل نہیں، اگر میرے جنازہ پڑھان نال اللہ اینوں معاف کر دے تے رب نال سودا پیندا نہیں، اگر میرا اللہ اینوں معاف کر دے تے میرے واسطے اس تو بڑی خوشی کی ہو سکتی ہے۔ آمنہ بلال اپنا قمیض دے دیندے نے، وہ قمیض جس قمیض نوں میرے پیغمبر دا بشیخہ لگا ہے، وہ قمیض جڑی مہر نبوت دے نال ٹچ ہوئی ہے۔ میرے آقا فرماندے نے عبداللہ انج کرنا ہے قمیض اپنے ابو نوں پہنا دے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام چلے جاندے نے، میرے آقا اپنا تھوک بھئی منافق دے منہ دے اندر پا دیندے نے، وہ تھوک جڑا جناب صدیق دی اڈی تے لگے اللہ درد ختم کر دے، وہ بہت تھوک میرے پیغمبر دا ہے جڑا کھارے کھوہاں دے اندر پہ جائے اللہ کھوہ میٹھے کر چھڈے، وہ لب میرے پیغمبر دا ہے جڑا جناب علی دیاں اکھاں دے اندر پہ جائے اللہ جناب علی دیاں اکھاں درست کر دے، وہ لب میرے پیغمبر دا ہے جڑا جناب جعفر دی ہڈی دے اندر پہ جائے 1200 دا لشکر کھا جائے۔ وہ اس واسطے کسے لکھیا ہے وہ لب لگیا تے پیڑاں مکیاں نے، اے میرے پیغمبر دے لب دی تاثیر ہے، وہ لب لگیا تے پیڑاں مکیاں نے، وہ جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، کیا باتاں نے لب دی تاثیر دیاں، واشانہ بدر منیر دیاں، واشانہ بدر منیر دیاں، تاہا یاسین بشیرہ کھان، تاہا یاسین بشیرہ کھان، اوے شاہد کدری بدر منیرہ کھان، او پیر جگاں دا میں پیرہ کھان، اوے بابا پرگدانے ربی کبیر دیاں، واشانہ بدر منیر دیاں، اوے ہیرا موتی لال نگینہ اے میرے پیغمبر دی عظمت، اوے ہیرا موتی لال نگینہ اے، اوے جیتا صاف بلوری سینہ اے، اوے جیتا سونا شہر مدینہ اے، اونچی کہہ دیو، اوے جیتا سونا شہر مدینہ اے، عالم نشراہ لوکو سینہ اے، عالم نشراہ لوکو سینہ اے، سننا تا سونے پیر دیاں، واشانہ بدر منیر دیاں، اوے لب لگیا تے پیڑاں مکیاں نے، جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، کیا باتاں نے لب دی تاثیر دیاں، واشانہ بدر منیر دیاں، او پھر گئیاں اوے واشانہ بدر منیر دیاں، جوڑ گئیاں فاتح غور کرنا، اوے جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، مار گئیاں مشکاں چھٹیاں نے، میرے نبی دے لب دی وجہ تو مشکاں جڑیاں پانی نہ پھر جاندیاں نے،
شراب آندی کر کے ابو طلحہ دے گھر دے اندر جڑے مہمان آندے انہاں
پیغمبر تے کرام گزر دیا کیوں نہ کرام گزرن اللہ فرماتے ہیں حریص علیکم اللہ سانو بھی محنت کرنے کی توفیق عطا فرمائے کدی اسی بھی اپنے محلے کے اندر دیکھیے یار کیڑا کیڑا نماز پڑھتا ہے تے کیڑا نہیں پڑھتا چلو محلے کا تے کوئی ٹھیکہ نہیں چکا تے کم از کم اپنے گھر کا ٹھیکہ تے چکے ہے انشاءاللہ کوشش کرو گے نا کہہ دو انشاءاللہ دلی کے اندر ہندوستان کے اندر اللہ اکبر کبیرہ شاہ اسماعیل شہید رحمت اللہ ہے سب کہہ دو رحمت اللہ کسی نے دسیا شاہ جی ممبر تے بڑا کہتے ہو کدی کنجر محلے کے اندر بھی جا کے رب دی دین دی تبلیغ کرو اے فلاں ڈیرا اوتھے بازاری عورتاں بیٹھیاں نے توجہ کرنا ذرا شاہ جی رحمت اللہ علیہ کہندے نے یار گل تے تیری ٹھیک ہے دین واسطے محنت تے کرنی چاہیے شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ اٹھے تے کئیاں نے کہا شاہ جی کدھر چلے ہو کہندے میں اوتھے چلے کہندے شاہ جی لوگ کی کہہ رہے کہ بازاری عورتاں دا یہ گھر ہے کہ ایتھے غلط کام ہوتے ہیں اللہ کی حداں نوں توڑیا جاندا ہے کہ تسی لوگ گلا کر کے کہندے نے ہن چھڈ دیو گلا کرن گے یا نہیں کرن گے جا کے دروازہ کھٹکھٹایا اندروں آواز آئی کون ہے تے شاہ صاحب کہندے نے میں ڈاکیا آیا کون آیا سارے بولو ڈاکیا سمجھ ہو نا ہن تے ڈاکیا دی لوڑ ہی کوئی نہیں ہاتھ وچ ڈاکیا پڑے کہندے نے میں ڈاکیا آیا ڈاکیا تے جلدی نال جڑی عورت نے دروازہ کھول دیے سامنے شاہ جی کھڑے اللہ اکبر جلدی نال دوڑ کے جا کے اپنی نائکہ نوں کہندی ہے کہ باہر شاہ صاحب آئے نے تے میں پوچھیا کیویں آیا تے کہندے نے میں ڈاک لے کے آیا اور میں ڈاکیا ہاں اچھا نائکہ آپ کے احترام دے اندر آئی خدا دی قسم جدو بندہ قرآن کا محبت کرے نا اللہ سارے کو عزت کروا دیتا ہے من کان یرید العزت فللہ العزت جمیعا سارے عزت کا مالک کون ہے اور سارے بولو سارے عزت کا مالک کون ہے میرا اللہ اے آئیے تے آگے کہندی نظر جھکائیاں نے تے کہندی ہے شاہ جی ڈاک دے دیو کہندے نے بی بی میں ڈاک تینوں پڑھ کے سنانی ہے جیڑی میں ڈاک لے کے آیا نا وہ میں تینوں پڑھ کے سنانی ہے اندر بلا لے آئے ایج کر کے کوئی 26-27 عورتاں نے بازاری عورتاں شاہ جی کہندے نے جیدا میں لیٹر لے کے آیا جیدی میں ڈاک لے کے آیا ہستی بڑی اونچی ہے وضو کر لو وضو کر کے کروا کے سامنے بیٹھا لیندے نے اور شاہ جی ڈاک پڑھ کے ڈاکیا نے ڈاکیا تے ڈاک لیٹر پڑھ کے سنان لگے نے تے پڑھتے نے سورۃ انزلناها وفرضناها وانزلنا فيها آیات بینات لعلکم مشرك وحرم ذلك
اسی بھی توبہ کرنا، اسی صبح کرنے رات کو پھر مکر جانے، بلکہ رات تے بڑی دور دی بات ہے، زور دے ٹائم توبہ کر رہے، اثر دے ٹائم پھر ختم، اثر دے ٹائم توبہ کر رہے، مغرب دے ٹائم پھر ختم۔ ایسی توبہ میرے رب کو پسند نہیں۔ توبو الی اللہ توبۃ نصوحا، جدو انسان پکے دل نہ توبہ کرے، اللہ فرماتے ہیں میں تے تیرے گناہ بھی معاف کرنا تو نہ گناہ منو نیکیاں تے تبدیل کر دینا۔ انہاں نے جدو ڈاک سنائی نا شاہ جی نے محنت کی تھی نا، محنت کی تھی، انہاں نے توبہ کر لی، ساریا بیویاں نے نا اگے نکاح کر لیا جائز طریقے نال۔ ایک رہ گئی نا جڑی نائکا ہے، جڑی سارا نہ وڈی ہے، اے کہندی ہے شاہ جی میں تے بڑی وڈیری ہاں، میرے نال نکاح کیویں کرنا ہے؟ تسی جہاد کردے ہو تے میں تواڈے نال، مینوں وی لے چلو جتھے مجاہدین ایک بسیرا کر کے میں انہاں دا کھانا پکاواں گی، انہاں دی خدمت کراں گی، ہو سکتا ہے اللہ نوں میری ادا پسند آ جائے تے اللہ مینوں معاف کر کے جنت دا داخلہ دے۔ شاہ جی پھر اتھوں ٹرے کشمیر کے اندر بالا کوٹ کے اندر جہاد کرنے واسطے آئے تھے، تھے شہید ہوئے، اور جنہاں نے رب واسطے محنت کیتیاں نا، میرے نبی پاک نے بڑیاں محنت کیتیاں، جدو پھر محنت کا رنگ چڑھ جائے نا خدا دی قسمیں، صلح حدیبیہ کے موقع تے جدو صلح نامہ لکھا جا رہا ہے نا، تے اسی دوران ہی میرے پیغمبر کا پروانہ سیرت ابن حشام کے اندر لکھا ہے، حضرت ابو جندل رضی اللہ تعالیٰ عنہ یہ مکے کے اندر قیاد میں مسلمان ہو گئے نے، تے بیڑیاں لگیاں نے، ہاتھ کڑیاں لگیاں نے، یہ جناب نے بیڑیاں زنجیراں کے اندر جکڑے ہوئے، آ جاندے نے اسلامی لشکر کے اندر، اجے معاہدہ نبھے جا رہا ہے، تے میرے آقا نو مکے دے کافر انہاں دا سہیل نامی جڑا وکیل ہے، کہندا جے ابو جندل آ گیا ہے اینوں ساڈے حوالے کر دیو۔ میرے آقا فرماتے نے اجے معاہدہ ختم نہیں ہویا جے تے لکھ رہے ہیں، تے کہندا نہیں نہیں اینوں ساڈے حوالے کر دیو، کیونکہ معاہدہ یہ سی کہ ساڈا بندہ تواڈے وال ٹر جائے نا، تساں واپس کر دینا، تہاڈا ساڈے وال آ گیا اسی واپس نہیں کرنا، کیسا معاہدہ یار۔ لیکن میرے پیغمبر نے یہ بھی قبول کر لیا، بھئی ٹھیک ہے، صحابہ کے اندر سویا ابو جندل ہوں آ گیا، یہ پہلو آیا ہے تو معاہدہ لکھا ہی نہیں گیا، اینوں جان نہ دیو، تے میرے آقا فرماندے نے کوئی گل نہیں، اینوں جان دیو۔ ہن جدوں میں اور کی مثال دینی ہے، چھوٹے چھوٹے بچے 3-4 سال دے جدوں بندہ سکول چھڈن جائے نا، باپ وہ بول سکدا ہے پھڑ دے کہ اسی جانا نہیں، تے باپ توڑدا ہے میں تینوں سکولے چھڈ کے جانا، کیونکہ ایویں ہوندا نا صبح صبح جاؤ نا سکول دے گیٹ اگے سارا منظر تہاڈے سامنے آئے گا، ایویں ہی جناب ابو جندل فرماندے نے اللہ دے نبی جی تہاڈی محفل چھڈن نوں دل نہیں کردا، مینوں نہ واپس بھیجو، تے میرے آقا فرماندے نے اوے ابو جندل دل تے محمد دا بھی نہیں کردا، لیکن کوئی گل نہیں تو چلا جا۔ اینج کر کے زنجیراں دے اندر جکڑیا ابو جندل نوں، مکے دے کافر ابو جندل نوں لے کے جا رہے ہیں، میرے پیغمبر دے یار ابو جندل دی بے بسی ویکھ کے انہاں دے ظلم ویکھ کے بڑا جوش چڑھدا ہے، لیکن میرے نبی دے حکم کے اف نہیں کر دے، اے میرے تے میرے نبی دے حکم کے اف تک نہیں کر دے، بول دے ہی نہیں۔ ابو جندل کو میں بیڑیاں دے ہاتھ کڑیاں لگیاں نے، لے جاندے نے قید خانے دے اندر، گل چڑی کرنا چاہنا قید خانے دے اندر ابو جندل نوں قید کر دیتا جاندا ہے، جس بندے دی ڈیوٹی لائی جاندی ہے ابو جندل دا خیال رکھنا ہی، ابو جندل اونوں رب دا قرآن سناوندے نے، نالے اپنے نبی دا فرمان سناوندے نے، اس نبی دا پیغام سناوندے نے، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔
सीरत इब्ने हशाम के अंदर लिखे आए अबू जंदल ने इतनी मेहनत की थी कि सब बंदे को तौहीद वाला बना देता कैद खाने के अंदर कि सब बंदे को रब दी तौहीद वाला बना देता है अपना दिलाल का परवाना बना देता है इतनी मेहनत की ने मेरे पैगंबर की मेहनत रंग ले आई है अबू जंदल भी जनाब मेहनत कर रहे हैं आज दुनिया अपने कारोबार के अंदर इतना मगर ना हो अपने जनाब तिजारत के अंदर इतना मगर ना हो आज जिन्ना से मेहनत करया कर असी कहया छड़ो जी सारा काम नहीं उलमा दा काम है ना मेरे वीर मेरे भरा ने तेरे पैगंबर ने ते इन्नियां मेहनत कीतियां ने मेरे पैगंबर ने जनाब इतने अल्लाह दे पैगामात पहुंचाए ने उस जगह पे जाके सूरत सीरत दा नहीं जवाब कोई ना तो नबी पाक ना रोज मेरा बहुता सोहना है ना तेरी ते मेरी कोई सीरत आंदा है फिर भी इतनी मेहनत नहीं करते लेकिन तेरे पैगंबर ने नहीं वेखिया ए माड़ा दीनियां मेहनत कीतियां ने इस पैगंबर ने सूरत सीरत दा नहीं जवाब कोई सोना बन के लाजवाब आया उच्ची कह दो मेरे नबी एडे सोहने सन एक बीबी ना काफले वाले को नबी पाक ने ऊंट खरीद लिया ते आपस में लगे ने पैसे लाए कोई नहीं गल्लां करते रहे वो चले गए ते नबी वो आपस में कुछ नहीं ओए ऊंट दे छड़िया पैसे लाई को कहना मैं समझा तू ले लेने वो कहना मैं समझा तू नहीं लेने ते नबी अलैहिस्सलातु वस्सलाम ऊंट लेके चले गए वो आपस में झगड़ते रहे एक बीबी पर्दे विच बोलदी है जेड़ी मेरे नबी नूं जानदी नहीं कहती है तुसी ना झगड़ो वो पैसे ना देवेगा तो पैसे मेरे को ले लिया सुभान अल्लाह वो कहते हैं बीबी जानती है कहती मैं जानती नहीं सौदा तुसी तय करते सो तय ते चेहरा होगा मैं भी तक नहीं सकता सुभान अल्लाह हाय कद करा तकल्लु वजही का फिस समा कहती है सौदा तुसी कर रहे सो ते चेहरा होगा मैं तक नहीं सकता भाई एडे सोहने चेहरे वाला किसी को दाल ला ही नहीं सकता सुभान अल्लाह एडे हुसैन चेहरे वाला किसी के नाल धोखा नहीं कर सकता सूरत सीरत दा नहीं जवाब कोई सोना पढ़ के लाजवाब आया सोना जमाल कमाल वाला एक एक लफ्ज पे गौर करना सोना जमाल कमाल वाला लेके खूबियां पे हिसाब
سارے جناب اپنے اپنے ستارے چمکتے نے ہوتا ہر ایک یار مینو انج لگے جویں پھول گلاب تے کلی ورگا ایسے سارے لوگ جہاں کے اندر ایسے سارے جہاں کے اندر نبی پاک فرماتے ہیں رکانا اور یا کلمہ پڑھ رہا تو رکانا کہتا جی میں مشروط کلمہ پڑھا رہا میرے آقا فرماتے ہیں کی کہتا جی اللہ کے نبی جی تواڈے نال مشروط کلمہ پڑھنا وعدہ کرنا میرے آقا فرماتے ہیں 10 کی شرط فیصلہ باتیا دیکھنا میرے پیغمبر دی محنت میرے پیغمبر دا ہرس آمینہ کے لال فرماندے نے اوہ 10 دے صحیح کی شرط ہے کہتا جی میں تواڈے نال کشتی کرنی ہے میں پہلوانا میں تواڈے نال کشتی کرنی ہے کبڈی کھیلنی ہے اگر تے مینوں تسی کڈ لا دتی پھر میں کلمہ پڑھ لواں گا اگر میری کڈ نہ لگی پھر میں کلمہ نہیں پڑھنا کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام حریص علیکم میرے آقا اتنے حریص نے میرے آقا فرماتے ہیں اور رکانا میں کشتیاں کھیلنے واسطے نہیں آیا میں کبڈیاں کھیلنے واسطے نہیں آیا رکانا کہتے ہیں میری شرط ہے میرے آقا فرماتے ہیں او فیصلہ بادیا میرے آقا فرماتے ہیں چل پھر جے کشتی کیتے آئی جن کو جہنم تو بچ جاوے تے محمد سودا مہنگا نہیں جے رب دی جہنم تو بچ جاوے کوئی گل نہیں میں کشتی کرن واسطے تیار ہوں تے رکانا کہتا ہے اگر تسی مینوں ہرا دیتا میں ایک بکری بھی دیاں گا میرے آقا فرماتے ہیں چل تیار ہو جا رکانا کہتا جی لگوٹا کس لو میرے آقا فرماتے ہیں میں لگوٹا نہیں کسنا تو کس لے تیار ہو جا ایسے کر کے رکانا سامنے آتا ہے آمینہ دلال نے ساری کائنات کو بہادر دے دبیر نے میرے آقا ایسے کر کے رکانا نو ہاتھ لاؤندے نے رکانا نو پٹکا کے زمین تے باہر آئے میرے آقا فرماتے ہیں رکانا ایک بکری سیر دے کر دے کیسا منظر ہوئے گا میرے آقا ایک بکری پھڑ کے سیر دے کر لیندے نے میرے آقا فرماتے ہیں ہن دس رکانا کہتا جی میں جو تیار ہی نہیں سی ہویا میرا پیر پھسل گیا ہے میں جس نال تیاریاں نہیں سی کیتیاں میرے آقا فرماتے ہیں اور رکانا کوئی گل نہیں دوبارہ آ جا دوبارہ تیار ہو جا ایسے کر کے رکانا پھر آندا ہے آمینہ دے لال چک کے رکانا نو مار دے نے میرے ہاتھ پر دے نے اور رکانا کر دے دوجی بکری بھی سیر سے کر دے وہ بھی بکری سیر سے کر دیتی ہے رکانا کہتا جی اج بھی مینوں پتہ نہیں سی لگا میرے آقا فرماتے ہیں اور رکانا کوئی گل نہیں آ جا تیسری مرتبہ آ جا ایسے کر کے رکانا ہوندا ہے آمینہ تے لال چک کے زمین تے مار دے نے 3 بکریاں سیر تے ہو جاندیاں نے میرے آقا فرماتے ہیں اور رکانا پریشان کیوں ہوئے کہتا جی اللہ دے نبی جی پتا تے مینوں پہلی باری لگ گیا سی اے کوئی عام بندہ نہیں اے کوئی عام نہیں اے تے ہوئے جہدے بارے اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم میرے آقا فرماتے ہیں رکانا ہون گئی کہنا جی کر جانا ہے گھر والے پوچھیں گے بکریاں کتنے تے کی کرو گا کی جواب دیا گا ایک دن تو 3 بکریاں ہوئی نے
میرے آقا مسکرا کے کہتے ہیں اور رکانا اور میرے تیریاں بکریاں نہیں چاہیے اور رکانا میرے دنیا دا مال نہیں چاہیے رکانا میں تے صرف یہ جانا تو جہنم دی آگ تو بچ جانا تے رب دی جنت دا مہمان بن جائے رکانا آج اسلام کا لانا ہائے پھر مورخین نے لکھیا کہ بعد اندر رکانا کلمہ پڑھ کے میرے پیغمبر کا مرید ہو جاتا ہے کتنی سالوں کو بندہ کرے مہینوں کو بندہ کرے کاری صاحب گڈی چلا کے بہاؤ میرے نال کشتی کرو جیڑا کچھ کیا ہے بالکل ٹھیک ہے میں کہا میں کو کشتیاں کرنے واسطے ہیں لیکن میرے محبوب نے کہا چل رکانا جی انج تے انج سے کیڑا دکھ ہے جڑا میرے محبوب نو نہیں دیتا میرے نبی نے اتنی محنت کی تھی آخری واقعہ سنا کے گھڑیاں کا ٹائم بڑی چھتی ہو جاتا پتہ نہیں فیصلہ والی گھڑیاں بڑی تیز نے گڈی اجے اسٹیشن پر چلتی تے جناب ٹائم ہو جاتا ہے اللہ جی نے ایتھے جب گھٹا لگ گیا اللہ نے جنت اندر بیٹھا نصیب فرما اللہ نبی نے حوض کوثر میں بیٹھا نصیب فرما اللہ جی نے سونی مسجد اندر بیٹھے ہیں نا جنت کا باغیچہ ہے اللہ جنت الفردوس سے باغ اندر بیٹھا نصیب فرما دی اللہ تیرے گنہگار بندے نے اللہ تیرے خطا کار بندے آئے نہیں اللہ تیرا قرآن سنیا ہے تیرے نبی کا فرمان سنیا اللہ سارے سارے راضی ہو جا میرے آقا علیہ الصلوۃ والسلام تمہیں پتا میرے نبی دا ویر بھی کوئی نہیں میرے نبی دا باپ بھی کوئی نہیں تے سارے دشمن نے ماں بھی کوئی نہیں ہائے تے ابو جہل کمینہ میرے نبی نو ماردا ہے پوچھنا لو جڑا یتیم ہوئے تے لوگ جنوں کرنا کرن میرے آقا نو ابو جہل مار دے میرے پیغمبر دے پیشانی تو خون نکلن لگ پیندا ہے تے آمنہ دے لال نو ویکھ رہی ہے کون امیر حمزہ دی لوڑی ویکھ دی ہے پئی امیر حمزہ نبی دا چچا اجے مسلمان نہیں ہوئے آئے نے شکار کر کے کر دے اندر تے لوڑی کہندی ہے وے حمزہ اے دے نال تے ڈوب کے مر جاؤ سردار بنے پھردے جے نال لوڑی رو پیندی ہے کہندی ہے وے حمزہ اج میں دیکھے آئے ابو جہل نے آمنہ جلال کو مارے آئے کاش آج نبی دا کوئی ویر ہوندا آج ودا باپ عبداللہ ہوندا آج کوئی ودا ساتھ دینے والا ہوندا میں ویندی ابو جہل کیویں ماردا ہے جناب حمزہ دی اکھاں ڈول پیندیاں نے کہندے نے اچھا اے گل ہے میرے یتیم بھتیجے نو ابو جہل کون ہوندا ہے مارن والا آخر کھچ دے پیندی ہے نہ خون تے خون ہی ہے کہیں تلوار چکی ہے کیا ابو جہل نکل کے ایتھے اپنے یارا دے اندر تلوار ماری انہوں زخمی کیتا ہے جلدی دے نال آئے نے میرے پیغمبر دے کول تے آگے کہندے نے اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم میں تیرا بدلہ لے کے آ گیا تیرے آقا فرماتے ہیں او چاچا میں بدلے لین واسطے نہیں آیا چاچا میں بدلے لین واسطے نہیں آیا ساڈے ورگا کوئی ہوندا تے انہیں کہنا سی بڑا چنگا کیتا ہی بدلہ لے کے آیا نالے امیر حمزہ نے کہا اوے ابو جہل کان کھول کے سن لے اج تو بعد میرے بھتیجے وال انگلی کیتی میں انگلی کٹ دیاں گا میرے آقا فرماتے ہیں او میرے چچا میں راضی نہیں ہوں چاچا کہتے ہیں او میرے بھتیجے دس منٹ کیویں راضی ہو سکتا ہے 10 منٹ کیویں راضی کرا اپنے یتیم بکھڑے نو 10 منٹ کیویں راضی کرا اپنے لال نو 10 منٹ کیویں راضی کرا اپنے پھلاں جیسے بھتیجے نو کیویں راضی کرا میرے آقا فرماتے ہیں اوے انج تے پاویں سارے کافراں نو مار دے او چاچا میری گل سن لے
راضی کرنائی وہ کلمہ پکار دے حریصن علیکم مینوں جے راضی کرنائی وہ کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمزہ سرکار دی چوک حبیب والی سینے اٹھا میرے آقا فرماتے نے چاچا ان سارا مکہ بھی مار دے نا کہ محمد راضی نہیں ہو سکتا کیونکہ میں بدلے لین نہیں آیا جے مینوں راضی کرنا ہے تو منہ کلمہ پڑھدا ہے میرا بھتیجا راضی ہو جائے گا جدوں اینی گل کیتی نا تے جناب نبی رحمدہ پھر میرے بھتیجے نوں کنی طرف تے نال ہی کہندے نے جے انجی تو راضی میریاں اکھیاں دے تاریا جے انجی راضی تو میریاں اکھیاں دے تاریا کلمہ پڑھا دے مینوں رب دے سارے دکھی دکھ گئے چاچا مینوں کوئی غم نہیں ابو جان نے مینوں ماریا مینوں کوئی غم نہیں میرا چاچا جہنم تو بچ گیا ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم فإن تولوا فقل حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وهو رب العرش العظیم. اللہ سادو بھی دین واسطے محنت کرنے کی توفیق عطا فرما. اللہ سانو سارے نمازی بنا دے تے نماز اللہ سانو ٹھہر ٹھہر کے پڑھنے والا بنا دے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.